حضرات محترم، اللہ دا بڑا احسان ہے کہ اللہ نے ساری زندگی دے اندر ایک باری پھر اس ماہ محرم نو ساری زندگی دے اندر عطا فرمایا۔ محرم الحرام دا مہینہ چونکہ اپنی منزل دی طرف رواں دواں ہے، یہ اسلامی سال دا پہلا مہینہ ہے اور اس مہینے دیاں بہت ساریاں فضیلتاں اللہ نے بیان فرمائی ہیں۔ اس مہینے دیاں بہت ساریاں شاناں، اس مہینے دا مقام اللہ نے بیان فرمایا۔ یہ مہینہ حرمت والے 4 مہینوں دے وچوں ایک مہینہ ہے۔ بات غریب بڑی غور دے نال توجہ دے نال سنن والی ہے کہ مہینہ محرم حرمت والے 4 مہینوں دے وچوں ایک مہینہ، یہ 4 مہینے اللہ نے سال دے اندر حرمت والے بنائے نے، جنہاں دے وچ محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ، ذوالقعدہ اسلامی سال دا 11واں مہینہ، ذوالحجہ اسلامی سال دا 12واں مہینہ اور درمیان ایک شعبان دا مہینہ اللہ نے حرمت والے مہینے بنائے۔ رجب، شعبان، رمضان، اللہ نے ہر مہینے نو قدر عطا فرمائی ہے۔ ان مہینوں دے اندر ہر قسم دی لڑائی جھگڑا بالکل منع ہوندا ہے۔ رجب دا مہینہ اللہ نے انہاں مہینوں نو بڑیاں فضیلتاں عطا فرمائی ہیں، اور یہ محرم الحرام دا مہینہ، اس مہینے نو اس مناسبت دے نال بھی قدر دی نگاہ نال دیکھیا جاندہ ہے کہ اس مہینے دی 10 تاریخ نو شہادت امام حسین رضی اللہ تعالی عنہ دا عظیم سانحہ، عظیم واقعہ رونما ہویا سی کہ اس مہینے دے اندر نواسہ رسول جگر گوشہ بطول نو بڑی مظلومانہ انداز دے نال شہید کر دیتا گیا۔ آج میں جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا چھوٹا جہا تعارف اور چند فضائل بیان کرنے کا ارادہ کیتا، چند، کیونکہ حضرت حسین دے فضائل انہیں نے کہ ساری زندگی بھی بیان کرتے رہو تو پورے نہیں ہو سکتے، تو چند باتاں انہوں دے فضائل دے وچوں آج میں بیان کرانگا انشاءاللہ العزیز۔ جناب سیدنا امام حسین ہے کون نے صرف اس بات کا تعارف فرمایا کہ حضرت حسین دا نامی نامی اسم گرامی ہے حسین رضی اللہ تعالی، امام حسین دی کنیت ہے ابو عبداللہ، اور انہاں دا لقب ہے سیدہ شباب اہل الجنہ، یعنی جنتی نوجوانہ دے سردار، کیونکہ آقا علیہ السلام نے انہاں دے بارے انہاں دی والدہ محترمہ دے بارے سیدہ فاطمہ الزہرا دے بارے ارشاد فرمایا ان فاطمۃ سیدۃ النساء اہل الجنہ، اے لوگو میری بیٹی میرے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا جنتی عورتاں دی سردار ہوے گی، تے میرے اے نواسے وَأَنَّ الْحَسَنُ وَالْحُسَيْنُ سیدۃ شباب اہل الجنہ، جنتی نوجوان دے سردار ہون گے۔ حضرت حسین دے والد محترم دا نام سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، اور انہاں دی والدہ ماجدہ
محترمہ دا نام نامی اسم گرامی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ. حضرت حسین دی ولادت تو قبل حضرت امام حسین دی پیدائش تو پہلا ام الفضل اے او خاتون نے جو رشتے دے اندر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی چچی لگتی ہے. انہوں نے خواب ویکھیا تے خواب دے اندر کی ویکھیا کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے جسم دا ایک ٹکڑا الگ ہو گیا تو میری گود چا پیا. آقا علیہ السلام دے جسم دا ایک ٹکڑا الگ ہو کے تے میری گود چا گیا. اس بات تو پریشان ہو گئی ہاں. صبح ہوئی تے ایک خواب لے کے آقا علیہ السلام دی خدمت کے اندر حاضر ہو جاندیاں نے تے حاضر ہو کے کہندیاں نے اے اللہ دے نبی جی مینوں اس خواب دی تعبیر دسو، میں اس خواب تو بڑی پریشان ہوں. اس خواب دا ذکر آقا دے سامنے فرمایا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے ام الفضل، اے میری چاچی پریشان ہون دی لوڑ کوئی نہیں. اس خواب دی وجہ تو پریشان نہ ہو کیونکہ ایک خواب بڑا پیارا خواب ہے. ایک خواب بڑا پیارا خواب ہے. اس خواب دی تعبیر ہے وے کہ ان قریب اللہ رب العالمین میری پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بیٹا اللہ عطا کرے گا اور وہ بیٹا تیری گود چاہے گا، تو اس نو اپنی گود اٹھائیں گے. اور پھر اس خواب دی تعبیر پوری ہوئی. سن 4 ہجری دے اندر مکے تو مدینے جان دے 4 سال بعد آقا علیہ السلام دے لخت جگر سیدہ فاطمہ الزہرا دے گھر دے اندر شعبان دے مہینے دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر بیٹے دی ولادت ہوئی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اس ولادت دی انہوں دے نواسے دی پیدائش دی خبر ملی. آقا علیہ السلام تشریف لے آئے تے آگے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو کی کہندے نے کہ آقا فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان لگے آرونی ابنی آرونی ابنی آرونی ابنی اے علی مینو میرا بیٹا دے دکھاؤ نا، میرا نواسا دے دکھاؤ نا. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے لخت جگر حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو اٹھان دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے گود دے اندر رکھ دیا نے. آقا علیہ السلام اپنے نواسے نو پیار کر دینے، محبت کر دینے. آپ محبت دے نال حضرت حسین دا بوسہ لین دینے. نالے اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت علی المرتضی نو مخاطب کر کے فرمان دینے اے علی ایک بات اس بچے دا نام کی رکھیا ہے. حضرت علی فرمان دینے سونیا محبوبہ میں اس بچے دا نام حرب رکھیا، حرب نام رکھیا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے علی ایک دے دا نام حرب نہیں رکھنا تے دوسری بات ہے کہ اے دا نام تم ہی نہیں رکھنا. اللہ دے نبی جی جو حکم اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے علی اے دا نام میں رکھنا ہے، میں محمد دا نام رکھاں گا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے جناب علی المرتضی عرض کر دینے اللہ دے نبی جی جو چاہو تسی نام رکھ سکتے ہو، جو چاہو نام رکھ لو. اللہ دے پاک پیغمبر فرماندے نے سمیتو حسینہ سمیتو حسینہ
فرمایا اے علی میں اپنے نواسے دا نام حسین رکھ دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسین دا نام میں آپ رکھ دیتا۔ تے قرآن پاک دے اندر آیا ایک نبی نے اللہ دے کولوں دعا مانگیتیاں، رب ہب لی من الصالحین۔ حضرت زکریا اللہ کو دعا کر دینے، اللہ دے بڑے پیارے نبی نے جناب زکریا اللہ کو دعا کر دینے، اے میرے اللہ منو نیک بیٹا عطا فرما دے۔ اللہ منو بیٹے دیاں لوڑاں نے بیٹا عطا کر دے، اللہ منو بھی بیٹے جیسی نعمت عطا کر دے۔ اللہ رب العالمین نے جناب زکریا علیہ السلام دی دعا نو قبول فرمایا۔ اللہ فرماندے نے انا نبشرک بغلام یحییٰ، انا نبشرک بغلام یحییٰ۔ اللہ فرماندے نے اے زکریا میں تینوں بیٹا عطا کر دیتا ہے تے ایدا نام ہی میں عرشاں دے آپ ہی رکھ دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات ایک بچے دا نام اللہ نے یحییٰ رکھیا، وہ بچہ بڑا ہو کے جوان ہو کے نبی بن جاندہ ہے، اللہ نے نبی بنا دیتا۔ تو جس بچے دا نام اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے رکھیا، وہ بچہ جنتی نوجوانہ دا سردار بن گیا۔ جس بچے دا نام اللہ نے رکھیا، اس بچے نو اللہ نے نبی بنا دیتا۔ تو جس بچے دا نام اللہ دے پاک پیغمبر نے رکھیا، وہ بچہ جنت دا سردار بن جاندہ ہے۔ کیسیاں عظمتاں نے میرے حسین دیاں، کیسے شان نے میرے حسین دے، کیسا مقام ہے میرے حسین دا۔ تے میں محبت دی بات نہ کرتا جاواں، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے، جیڑے بوئے تو منگدار آئے، اور جیڑے بوئے تو منگدار آئے، اس بوہے والے اللہ تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے، سواری جس دی رسول بندن، سوانی جس دی رسول بندن، او جیڑے آقا دے بول بندن، سواری جس دی رسول بندن، او جیڑے آقا دے بول بندن، او بول آلات بول دی میں فضا تو صدقے، او بول آلات بول دی میں فضا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے۔ حضرات میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت حسین دا نام آپ رکھ دینے، اللہ دے پاک پیغمبر نے اپنے نواسے دے نال بڑیاں محبتاں رکھیاں نے، انیاں محبتاں کے حضرت حسین نو گڑ دیوی اللہ دے پاک پیغمبر آپ دے رہے نے۔ اللہ دے پاک پیغمبر نے حضرت حسین دا عقیقہ بھی آپ فرمایا، حدیث دے اندر موجود ہے۔ آنا ترا میں حضرت حسین دے محبت اللہ دے پاک پیغمبر دے نال کنی ہے، ایک اور پہلو دے نال بیان کردا جاواں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام صحابہ اکرام دے نال، اپنے جانثاراں دے نال، اپنے ساتھیاں دے نال نکلے نے، مدینہ پاک دیے بازار نے، مدینے دیاں گلیاں نے، مدینے دیاں گلیاں دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام چل دے جا رہے نے۔ چل دیا نظر پینا سامنے حضرت حسین نے، حضرت حسین تے نظر پیاں، چھوٹا جہا بچہ اجے چھوٹی جہی عمر ہے، آقا علیہ السلام نو ویکھ
ویکھیا تے دوڑن لگ پیندے نے. حضرت حسین اگے نے, آقا نے ویکھیا تے حضرت حسین دے پیچھے لگے. آقا حضرت حسین نو پکڑنا چاہندے, حسین دوڑ رہے نے جس طرح ایک بچہ اپنے باپ دے نال کھیلیاں کردا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت حسین دے نال کتنی ہے. آقا حسین دے پیچھے پیچھے, حسین اگے اگے رضی اللہ تعالیٰ عنہ. اللہ دے پاک پیغمبر نے پڑھ کے حسین رضی اللہ تعالیٰ عنہ نو پکڑ لیا, پکڑ کے سینے دے نال لگایا, بوسے دتے تے محبت کر دینے پہ. اللہ دے پاک پیغمبر اپنے نواسے نال پیار کر دینے پہ. انیاں محبتاں دے اننا پیار. حضرات میں دسنا ہے چاہنا, میں محبت کرنا تے اس چیز دے نال آقا دی نسبت دے نال جڑی ہر چیز دے نال محبت کرنے ہم. آقا دی نسبت دے نال جڑی ہر چیز دے نال اللہ دے پاک پیغمبر دا کسے طریقے نال واسطہ ہے, اسی تے اونوں وی مننے ہاں, اونوں وی مننے ہاں. تے اج کہندے نے جناب اے تے حضرت حسین نو مندے ہی نہیں, اے تے حضرت حسن نو مندے ہی نہیں, اے تے حضرت فاطمہ الزہرا دی قدر نہیں کردے, اے تے حضرت علی المرتضیٰ دی قدر نہیں کردے. میں دسنا اے چاہنا لوگو, اس کائنات دے اندر میں دے ہر اس چیز دے نال محبت کرنا جس چیز دے نال آمنہ دے لال دی محبت ہے, جس چیز دے نال امام کائنات دی نسبت ہے, اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی نسبت, آقا دی محبت. ایتھوں تک آقا نے تے ایک پتھر نو چمیا, میں تے اس پتھر دی بھی قدر کرنا, اس پتھر دے نال بھی محبتاں کرنا. وہ پتھر کیسا ہے جنہوں اللہ دے پاک پیغمبر چم گئے, اسی تے اس پتھر دی بھی قدر کرنے ہاں, اس پتھر دے نال بھی محبت کرنے ہاں. اینیاں محبتاں آقا نے صرف پتھر نو چمیا. اسی قیامت تک چہرہ بھی بندہ حج عمرے واسطے جائے گا, بڑھ چڑھ کے پتھر نو چمن دی کوشش کرے گا. حجر اسود وہ پتھر ہے جنہوں اللہ دے پاک پیغمبر چم گئے. اس واسطے حجر اسود نو کسے پوچھا نا, حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا ہے, تیرے اندر کیڑی خوبی ہے, تینوں ہر کوئی چمن والا ہے. حجر اسود نے اگوں جواب دیتا, میرا رنگ دے اندروں کالا ہے, مینوں ساری دنیا تاں چم دی, مینوں چم گیا کملی والا ہے. حضرات میں دسنا ہے چاہنا, جدوں بھی اسی عمرے تے جاواں گے, حج تے جاواں گے, ساڈی خواہش ہے گی زیادہ تو زیادہ حجر اسود نو بوسا دیتا جائے, حجر اسود نو چمیا جائے, کیونکہ اینو اللہ دے پاک پیغمبر نے چمیا ہے, اللہ دے نبی نے چمیا. حضرات میں تے اس پتھر دے نال پیار کرنا جس پتھر دے نال کملی والے نے پیار کیتا, میں اس پتھر نو چمنا جس پتھر نو اللہ دے پاک پیغمبر نے چمیا. حضرت حسین دے نال اسی پیار کیوں نہ کریے, حضرت حسین نو اللہ دے پاک پیغمبر نے بار بار چمیا. حضرت حسین دے نال محبت کیوں نہ کریے, حضرت حسین دے رخساراں دے اللہ دے پاک پیغمبر دے ہونٹ مبارک لگے. میں تے ایتھوں تما کہاں کہ اے حسین تیرے رخساراں تو میں پوری دنیا قربان کر دیواں, کیونکہ تیرے رخساراں آخر الزمان پیغمبر نے چمیا ہے, میرے پاک پیغمبر نے بوسے دیتے نے. میں محبت دے جذبات دے اندر اگلی بات کرنا چاہنا, اللہ دے پاک پیغمبر نے فرمایا الحسین منی وانا من الحسین, حسین میرا ہے میں حسین دواں, حسین میرے وچوں ہے میں حسین دے وچوں ہاں, میں حسین نال محبت کرنا وا. تے پھر میں بڑے محبت دے انداز دے نال کہنا چاہنا, علی دا پیارا تے فاطمہ دا چینی, علی دا پیارا تے فاطمہ دا چینی, ویڑے وچ نانے نال کھیڑدا حسینی, ویڑے وچ نانے نال کھیڑدا حسینی. حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینی, حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینی,
ویڑے وچ آقا نال کھیڈدا حسین. اللہ دے پاک پیغمبر دا فرمان الحسین منی وانا من الحسین. حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں حسین وچوں میرے چوں حسین. اللہ دے پاک پیغمبر نے فرمایا حسین میرا ہے میں حسین دا وا، حسین منی وانا من الحسین. حضرات اللہ دے پاک پیغمبر نے اللہ کو دعاواں فرمائیاں، اللہ دے سامنے التجاواں کیتیاں، اے میرے اللہ میں حسین نال محبت کرنا وا، تو بھی حسین نال محبت کر. تے جس اس کائنات دے اندر جیڑا بندہ حسین نال پیار کرے اللہ تو او دے نال بھی پیار کر. پتہ کی چلدا ہے کہ حسین دی محبت اتنی عام محبت نہیں. حسین نال محبت کرن نال اللہ دے پاک پیغمبر دی محبت ملدی ہے. حسین نال محبت کرن نال اللہ رب العالمین دی محبت ملدی ہے. حسین نال پیار کرن نال اللہ دا پیار ملدا ہے، اللہ دے پاک پیغمبر دا پیار ملدا ہے. میں دے اس دا کہنا چاہنا میری محبت دا حصہ حسین نے، میرے مسلک دا حصہ حسین نے. جنت دا چودھری حسین ہے، جنتی نواب حسین ہے، فاطمہ دا جگر دا ٹکڑا حسین ہے، علی دے گھر دا قرار حسین ہے، میرے اکھاں دی ٹھنڈک حسین ہے، میرے پیغمبر دے دل دا چین حسین ہے. اے او حسین نے جنہوں نے اللہ نے انیاں شانہ عطا فرمائیاں نے، انہا مقام عطا فرمایا ہے. آؤ ذرا میں ایک اور انداز دے نال حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شان دا جذبے دے نال بیان کر دیواں. ایویں تے نہیں جاندا، ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو بڑیاں شاناں والا نانا حسین دا. حسین او ہستی نے، امام حسین او ذات نے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہاں نو کائنات دے سردار نے اعلان کر دیتا حسین اوے الحسین سیدت شباب اہل الجنہ. اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگوں میرا حسین میرا حسن کل قیامت نو جنت دی نوجواناں دے سردار ہون گے. انہاں نوں اللہ نے دنیا تے جنت دیاں سرداریاں دیاں پیشکشاں کر دتیاں، جنت دی سرداراں دیاں بشارتاں سنا دتیاں. ایسی شان والے حسین نے، ایسے مقام والے حسین نے. اس واسطے میں کہنا چاہنا ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو بڑیاں شاناں والا نانا حسین دا. ایویں تے نہیں جاندا زمانہ حسن نو بڑیاں شاناں والا نانا حسن دا. حضرت حسن تے حسین دا مقام، حضرت فاطمہ دا مقام کی ہے. ایویں تے نہیں جاندا زمانہ فاطمہ نو بڑیاں شاناں والا بابا فاطمہ دا. ایویں تے نہیں جاندا زمانہ علی نو بڑیاں شاناں والا سسر علی پاک دا. حضرات میں دسنا چاہنا حضرت حسین دا مقام کنا ہے، حضرت حسین دی شان کنے. آج کل لوگ کہندے جناب تسی دے 5 تن نو نہیں ماندے. 5 تن وچ کون کون ہے؟ 5 تن کنوں آندے ہو گن کے دسو والا؟ حضرت حسن، حضرت حسین، حضرت علی المرتضیٰ، سیدہ فاطمہ الزہرا تے امام کائنات صلی اللہ علیہ وسلم. انہاں نوں آندے نے 5 تن. تے بہت سارے لوگ ایسے نے جڑے محبت دے جذبات اینے انہاں دے تیز نے کہ انہاں 5 دا بھی انکار کر دے. بہت سارے لوگ ایسے بھی نے جڑے انہاں 5 دا بھی مختلف انداز دے نال انکار پہ کر دینے تے دنیا تے اے دکھاوا ہے کہ اسی حسین نو مننے ہاں، حسن نو مننے ہاں.
تے حضرت فاطمہ تو زہرا نو ماننے ہیں، علی المرتضی نو ماننے ہیں، تے آقا علیہ الصلوۃ والسلام ماننے ہیں، لیکن اگر انہاں دیاں کتاباں کھول کے دیکھو تے اوتھے انہاں دا صاف لکھیا ہے کہ انہاں دا انہاں نال کوئی تعلق نہیں۔ منی دا کنوں ہے جدی بات منی جائے، منی دا کنوں ہے جدی سیرت نو اپنایا جائے، منی دا اونوں ہے جدے طریقے نو اپنایا جائے۔ اسی ماننے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، انہاں نو اسی آخری نبی ماننے ہیں، آخری نبی کل کائنات دے امام ساری دنیا دے نبی ماننے ہیں۔ اسی انہاں دی سیرت نو اپنانے ہیں، انہاں دی بات نو ماننے ہیں، انہاں دی سنت تے عمل کر کے دکھانے ہیں کہ واقعی اسی انہاں نو ماننے ہیں۔ اسی ماننے ہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ کہ میں حقیقتاً میرا خیال ہے جو علی کرتے رہے نے وہ اسی کریے، جو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا طریقہ، جو حسن حسین نے دنیا دے کام جس طرح کیتے، جس طرح دنیا گزاری اسی اس طرح گزاریے، پھر اسی انہاں نو منیا، تے جے اسی انہاں دے مطابق نہیں گزاری تے پھر کیویں منیا؟ حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہ، حضرت فاطمہ الزہرا، سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، انہاں دی شان تے اللہ دے پاک پیغمبر بیان کر گئے، انہاں دی شان تے صحابہ اکرام بیان کر گئے، انہاں دی شان تے اولیاء اللہ نے بیان کر دیتی، انہاں دی شان اللہ رب العالمین نے قرآن پاک اندر بیان کر دیتی۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماتے ہیں لوگوں غور دے نال سن لو، توجہ دے نال سن لو، میں اپنے میرے اہل بیت نے، میں اہل بیت نو پاک کر دیتا ہے، گناہاں تو پاک کر دیتا ہے، میں اہل بیت نو دنیا دی لغزشاں تو پاک کر دیتا ہے، دنیا داری تو پاک کر دیتا، خطاواں تو پاک کر دیتا۔ اللہ دے فرماندے نے میں اپنے اہل بیت نو پاک تے صاف کر دیتا۔ اللہ رب العالمین نے بشارتاں دتیاں، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرما دیتا لوگوں میری بیٹی فاطمہ ہے نا اے غلطیاں تو پاک ہے، حضرت علی غلطیاں تو پاک نے، حضرت حسین غلطیاں تو پاک نے، تے اینے پاک نے کہ اللہ رب العالمین نے اے دنیا تے نے حضرت حسن حسین چل دے دنیا تے نے اللہ نے انہاں دے محل جنتاں دے اندر بنا دیتے نے۔ انہاں مقام اللہ دے پاک پیغمبر نے فرمایا ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، میری بیٹی فاطمہ کل قیامت نو جنتی عورتاں دی سردار ہے، میرے حسن حسین کل قیامت نو جنتی نوجواناں دے سردار نے۔ اس واسطے میں کہنا چاہنا پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں، ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، یہ نجم ہدایت ہے، ابو ذر ہو گے ابو سفیان کیوں ہم کو نہ پیارے ہوں، آقا نے سنوارے ہیں، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا من سرہ ان ينظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین۔ اللہ دے نبی فرماندے نے لوگو اگر کسی جنتی ویکھنا ہے تے میرے حسین نو ویکھ لو۔ اللہ فرماندے نے اے میرے نبی جی اعلان فرما دیو، اللہ دے پاک پیغمبر نے اعلان کر دیتا، اعلان کیے اللہ فرماندے نے سونے انہاں نو دس دیو کہ اگر کسی جنتی دیکھنا ہے تو میرے حسین نو دیکھ لے۔ اللہ رب العالمین نے حضرت حسین دا اینا مقام بیان فرمایا، اللہ دے پاک پیغمبر نے جب حسین رضی اللہ تعالی عنہ دا اینا شان بیان فرمایا۔ آج سانو آندے نے تسی سبیلاں نہیں لاندے، تسی پانی نہیں وانڈ دے،
10 محرم نو حضرت حسین پیاسے نے، 10 محرم نو آل حسین پیاسے نے، تے میں دسنا یہ چاہنا اسی اس واسطے سبیلاں نہیں لگاندے کہ کل حسین پیاسا سی، اج اسی پیاسے ہاں، اج حسینی پیاسے رہن۔ مزہ تا ہے نا کہ حسین رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر، حسین دے مقام اندر 10 محرم نو سارے پیاسے رہن، کھانا نہ کھان، بھوک کٹن، انہاں دی شان اندر، انہاں دی یاد اندر شام تک پیاسے رہ کے بخان نہ، تے پھر پتہ چلے کہ واقعی حسین دے نال حسین دا پانی 3 دن بند۔ ایتھے سبیلاں ایک نو پیاندے ہو قادیاں پہ، انہاں سبیلاں دا کی مقصد؟ سبیلاں میں قادیاں سبیلاں جی اللہ واسطے لائیاں نے، تے میں اللہ واسطے سارا سال دا چیتا نہیں آ رہا۔ سبیلاں لاؤ، میں لکھ کے دینا سبیل لاؤ جائز ہے، میرے کو فتویٰ لو، لیکن صرف 10 محرم نو نہیں جائز، سارا سال تواڈے کول، سارا سال اللہ دے رستے دے اندر پانی لوگوں نے پیاؤ۔ جنہ پانی پیان دا ثواب ہے میرے خیال ہے گھٹ صدقہ دا ثواب ہونا، پیاسے نو پانی پلانا۔ تے کچھ لاؤ ہاں 14 محرم نو لایا جی، 20 نو لاؤ، محرم دا مہینہ گزرے سفر دے وچ سبیلاں لاؤ، ربیع الاول جا کے ہن اج انہاں لانیاں نے، کل انہاں بھی لانیاں نے، پھر وہی 12 ربیع الاول جڑے بندے نے لائی وہ مسلمان دوسرا کوئی نہیں، 10 محرم نو جڑے سبیلاں لائیاں وہ مسلمان دوسرا کوئی نہیں۔ اللہ رب العالمین دے رستے دے اندر دینا کسے موقع تے بھی منع نہیں، پورا سال تہاڈے کول ٹائم ہے، سارا سال کوشش کرو اگر اللہ دے رستے دینا ہے، سبیلاں لانیاں نے تے انہاں دناں تو علاوہ بھی لاؤ، تے جے انہاں دناں چ لانیاں نے تے پھر تسی انہاں دے نال مطابقت دے نال لاندے ہو۔ اس واسطے کوشش کریے ساڈا عمل وہ ہوئے جڑا اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق ہوئے، پھر ساری دنیا بہتر بن جائے گی، ساری آخرت بہتر بن جائے گی۔ آخری بات، کل کوشش کرو سارے بندے کل کوشش کرو کسے بندے دی جان نہیں نکلن لگی روزے نال، کل نو روزہ رکھو۔ آقا علیہ الصلوۃ والسلام عاشورے دا روزہ رکھیا کر دے، عاشورہ 9 10 محرم دا روزہ رکھو، 1 سال پورے دے گناہ اللہ معاف کر دینے۔ تے 1 سال دے روزے اگر 1 روزہ 2 روزہ رکھ کے 1 سال پورے دے گناہ معاف ہو جان تے ایڈا مشکل سودا کوئی نہیں، کل دن ایڈے مشکل نہیں۔ سارے بندیاں نے کل چھٹی کرنی ہے، پرسوں بھی چھٹی کرنی ہے، اگلے دن بھی چھٹی کرنی ہے نا، تے سارے کوشش کرو کہ کل نو روزہ رکھو، روزہ رکھیا جائے، اللہ دے نبی دی سنت پوری ہوئے تے اور صحابہ کرام دی سنت تے عمل کیتا جائے، تا نال ساڈے گناہاں دی اللہ معافی فرما دین۔ اللہ کو دعا ہے اللہ سانو سب نو سمجھ کے صحیح طریقے نال سیدنا امام حسن حسین دی سیرت اپنا